الجليل والإكرام حي قيوم أبدي الذات علي الصفات كريم الآداء الصلاة لمن له آيات في تخلیق حیات
تخلیق موت یہ ظاہر فرما دیتا کہ جس نے موت و حیات نو بنایا ہے اس ذات اتے کبھی موت نہیں آ سکتی اور جس مخلوق کو اس خالق نے اپنے قدرت کے ہتھاں بنایا ہے اس مخلوق کے سر تو موت کبھی بھی جا سکتی نہیں ہے موت کو اللہ پاک نے بنایا کیوں ہے لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا جنہیں تساں دنیا دتے انسان اپنی کھیتی باڑی دی محنت کاوش کردا ہے حل وغیرہ چلاندا ہے محنت مزدوری کردا ہے پانی وغیرہ لگاونا کھاد بیج تمام محنت کے بعد انسان نے فطرتی طور پہ دل کے اندر ایک آسرا اور امید ہوتی ہے کہ ایک وقت آنا ہے کہ میرے اللہ پاک نے اس میری محنت کا پھل ضرور دینا ہے چاہے وہ فصل مہینے کے اندر تیار ہوئے یا چھ مہینے بعد یا سال بعد اس میں ایک لگن امید ہوتی ہے کہ میں نے اس فصل کا پھل ملنا ہے اللہ فرماتا ہے جڑی میں انسان نو دنیا دی زندگی دیتی ہے یہ بھی ایک فصل ہے اس انسان دے دل دے اندر یہ جڑا میں دل اللہ خانہ بنایا ہے اے انہیں سمجھو میں انسان دے اندر زمین رکھی ہے اس زمین کے اندر بیج تو سنگوڑ ہے میرے محمد سونے دی سونی شریعت نا جب اس کے اندر بیج بویا گیا میرے محبوب محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دا پھر یقین رکھے آئے کہ اس بیج دے بعد تو سونا پھل دے سا جنہ نہ ہو سی سنت محمد رسول اللہ اس پھل نے اپنی تاثیر اور اپنا اثر اپنی مٹھاس اپنی شیرینی اپنا اصل مقصد کدو ظاہر کرنا ہے اللہ فرماتا ہے اے تینو اس دن ظاہر ہو سی جدو دنیا والی زندگی ختم ہو سی تے آخرت والی شروع ہو سی تے وہ کدو شروع ہو سی اس کی پہلی سیڑھی یہ ہے کہ انسان اتے اللہ موت واقع کر لینا ہے موت اس کا معنی کیا ہے انقطاع الروح عن الجسد روح دا جسم نالوں الگ ہو جانا اس کا نام کیا ہے بڑی شان اس کا نام کیا ہے روح دا جسم نالوں جدا ہو جانا اس کا نام کیا ہے اگر اے روح مال جسد اکٹھے رہیں تو اس کا نام ہے حیات زندگی جدو انہ دوہاں دے درمیان مفارقت جدائی پیدا ہو جائے اس وقت وہ انسان ہوتے کے واقع ہوتی ہے موت اللہ کا پیغمبر
پیارا محبوب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان انقطع عمله او کما قال خیر البشر. جدو انسان تے موت آ جاندی ہے اس وقت انسان دے تمام اعمال منقطع ہو جاندے ہیں, ختم ہو جاندے ہیں. پھر اس دے نال اوے عمل جاندے ہیں جڑے اس دنیا دی زندگی دے اندر کر کے وکھائے ہوتے ہیں, چاہے وہ برے ہوئے یا اچھے ہوئے. موت دے بعد کوئی آدمی بھی اچھا یا برا کام کر سکتا, عمل دوسرے کرنے تو دور دی بات ہے, حتیٰ کہ وہ دے سنن والا, لکھن والا, کھاون والا, بولن والا, چلن والا, پھرن والا, ہسن والا, رون والا, ہسن والا, سون والا, کمائی والا, محنت والا, خوشی والا, غمی والا, کوئی عمل بھی انسان دا باقی نہیں رہندا. جدو موت آ جاندی ہے اس انسان دے سب اعمال ختم ہو جاندے. جدو اعمال ختم ہو جان, اکھ ویکھن تو رک جائے, کان سنن تو رک جائے, ہاتھ ہلاون تو رک جائے, پیر چلن تو رک جائے, تو انہیں سمجھو اس انسان سے کیا ہے. بولو کیا ہے. اللہ فرماتا الہم ارجل یمشون بہا, بھائی مرن والے دے پیر تو ہوندے مگر چلن دی طاقت. ام لہم اعین یبصرون بہا, اودی اکھی تو ہوندیاں مگر ویکھن دی طاقت. ام لہم ایدی یبطشون بہا, ہاتھ موجود ہوندے مگر حرکت کرن دی طاقت. ام لہم آذان یسمعون بہا, اُدھے کن بھی ہوندے مگر سنن دی طاقت. یہ ساری گلاں مولویاں مان رہی ہیں, ہاتھ بھی نہیں ہلا سکتا, پیر بھی نہیں ہلا سکتا, بول بھی نہیں سکتا, مگر ویکھ بھی لگتا ہے تے سن بھی لگتا ہے. حالانکہ جتھے ویکھن تے سنن دی نفی ہے, جتھے ہتھاں تے پیراں دے متحرک ہون دی نفی ہے, اتھائی اللہ کا قرآن آتا ہے کہ مرن والے دی اکھی ہن مگر ویکھ سکدا, مرن والے دے کن ہن مگر سنن دی طاقت نہیں رکھدا. اگر کوئی آدمی یہ ذہن رکھے یا نظریہ اور عقیدہ یہ بنائے کہ موت شوت نہیں ہے, مرن دے بعد پھر وہ سنتا ہی ہے, لیتا ہی ہے, چلتا ہی ہے, کھاندا ہی ہے, پیندا ہی ہے, حتیٰ کہ ہر جمعرات میں دودھ دے گلاس پیتے بغیر وہ قبر وچ رہ ہی نہیں سکدا, جی اور کچھ نہ ہوئے تو چالی دے آڑے تو وقت پورتے تو کھانا اسے دے گھروں ہی جاونا ہے, کیونکہ ہلو ہے نا ماں بھی پکی ہوئی کھاون دا, تے ہور نواں نواں قبرستان وچ گیا ہے کہ تھوڑی چالی دے آڑے دا پھلکا اسا مولی نو دیوا کے میت نو دا پہنچائیے تو وہ تھوڑی میت تا قبرستان وچ میل ہی نہیں لگدا. اللہ دا قرآن یہ فرماندا ہے میں اللہ دا قانون دا نہ ہویا پر سب پاولی ابھی کھڈی بڑی ہوئی ہے, جیویں تہاڈا دل کرے تے وچ کھوتا واڑ کے تے تانی نو آندا پیچھا کر چھوڑو. اللہ فرماندا نہیں, اے میں اللہ دا قانون دے, اے میں اللہ دی بنائی ہوئی شے ہے, اے مولوی دی بنائی ہوئی نہیں کہ اوندا دھمیے لے ہور گل ہوئے تے شامل لے ہور گل ہوئے, اے میں اللہ دا قانون ہے, میں اللہ دا قرآن ہے. دنیا دی ہر کتاب, دنیا دا ہر قول, دنیا دی ہر لکھت تاریخ غلط ہو سکتی ہے, مگر جیڑا میں اللہ دا قانون والا نصاب قرآن ہے, اس کے اندر کبھی مغالطے دا امکان نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ شاہ نمارو صرف اے میری گل دی سمجھ آوے تا سر ہلائی گیا. پچھلے گراجے اندھیرج بیٹھے نو آدم شکر مولی نو نظر دی سے پہنچے
ਇੱਥੇ ਤਾਂ ਵੇਖੋ ਮੰਨੀ ਬੈਠੇ ਹੋ ਵੀ ਜੀਂਦੇ ਮੌਲੀ ਨੂੰ ਹਨੇਰੇ ਚ ਕਾਈ ਸ਼ਾਹ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ, ਮੋਇਆ ਕਬਰੀ ਚ ਵੇਖ ਲਈ ਅੱਲਾਹ। ਯਾਨੀ ਅੱਲਾਹ ਦਾ ਇਹ ਕਾਨੂੰਨ ਮੌਤ ਹਰ ਦਿੱਤੇ ਆਈ, ਚਾਹੇ ਛੋਟਾ ਹੈ ਬੜਾ ਹੈ, ਨਬੀ ਹੈ ਵਲੀ ਹੈ ਸਹਾਬੀ ਹੈ ਤਾਬੀ ਹੈ ਮੁਬਤਦਾ ਹੈ ਹੱਤਾ ਸੱਜਦ ਉਲ ਅੰਬੀਆ ਹੈ, ਛੋਟਾ ਹੈ ਬੜਾ ਹੈ, ਅਰਬੀ ਹੈ ਅਜਮੀ ਹੈ ਕਾਫਿਰ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਹੋਣ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਕਦੀ ਮੌਤ ਕੋਲੋਂ ਬਚ ਕੇ ਰਹਿ ਸਕਦਾ ਹੈ। اپنی امانت دیانت نال دسیا ہے اللہ دا واسطہ دے کے آنا مولویاں دے مسائل سن کے تعصب اناد ضد تو ہٹ کے دسیا ہے اللہ یہ فرماتا ہے کہ میرے تے مخلوق تے فرق ہی ہوئے کہ میں ایسا لا یزال معبود برحق جس تے موت نہیں آ سکتی، مخلوق اے ہے جڑی موت اودے سر تو جا نہیں سکتی، مخلوق او ہے جس تے سر تے آیا فیصلہ موت دا ٹل نہیں سکدا، خالق حقیقی او ہے جس تے موت آ نہیں سکدی، موت دا موت ہے جی لا تاخذہ سنۃ ولا نوم، اس تے کدی اونگ تے کدی نیند کا غلبہ نہیں آ سکتا، نیند تے اونگ کا غلبہ دور رہا، ماں بس صدا دل رہا، تیری ہر ویلے سن سن کے قبول کر کر کے کدی میں اللہ تھکدا نہیں ہاں، اللہ ہو لا الہ الا ہو الحی القیوم، میں ایسا زندہ رہن والا، ہمیشہ قائم رہن والا، جس الہو من فی السماوات والارض کل یوم ہوا فی شان، او یار تو میں سمجھتا ہو سے کہ جیویں ایک بندے نو ترے بندے رل کے گل کے کرن تے ترے ہاں دی سنن والے نو سمجھ نہیں آندی کہ پتہ نہیں اس کے آکھے تے اس کے آکھے، میری یہ ذات ہے من فی السماوات والارض، اگر زمین تے آسمان والی مخلوقات سارے رل کے بیک وقت میں اللہ نو سڈ مارن، بیک وقت ہر دی سننا ہر دی سمجھنا ہر دی سمجھ کے قبول کرن والا تے ایک اللہ ہے اور کوئی نہیں ہو سکتا۔ اس وقت اللہ نے ظاہر کر دیتا ہے کہ ہمیشہ رہن اللہ کون ہے، بولو شب تے جیڑا اس دنیا دتے آیا ہے وہ ہمیشہ رہن نہیں آیا، تاں تے اللہ پاک نے فرمایا میرا محمد رسول اللہ تے جیڑے آدھنا معاذ اللہ شلا محمد مرونیا تے جان چھٹیا، تے محمد پاک صلی اللہ علیہ وسلم نو پلوتے کرے دے انہاں نو آکھ تو جو ہو جو علمی شان اجا تا کائی نہیں کل کریا جے گھر دے قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم، اللہ فرماتا ہے میرا محمد الرسول اللہ انہوں نے سنا دے کہ جتنا بھجنا ہی نے بھج لاؤ، موت کو تساں بھی بچ کے رہ سکتے نہیں ہو، جی تساں میرے محمد الرسول اللہ نو تانا دے رہے ہو کہ یار دنیا چھوڑ جاویا تا جان چھوڑ ونیا، جڑا ہر ویلے لا الہ، کیونکہ مکے والے مشرکین نو اس لا دی تکلیف آئی اور محمد پاک انہاں نو کائی تکلیف نہیں دیتی، اللہ پاک نے فرمایا ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم، جتنا بھی نس لوین جتنا سڈے دین تو دور ہو جاوین، جتنا تے محمد الرسول اللہ دے مشن تو دور نس دے ونجن، مگر اے میرا محمد اے میں اللہ دا اٹل فیصلہ ہے کہ انہاں دے تے موت ہک دن ضرور آنی ہے،
المدینہ دے ذہن دے اندر خیال ہوئے مروے سائیں دے والعصام و فلانے سید دے پائیت ہوئے ہوئے آئے فلانی گرمی آنی سرکار دیا سن نسبت رکھن والے مرید آئے تو جو ہوئے اللہ پاک فرما دا جینا دے دل دے اندر تصور اُبھرا دے کیونکہ اسا محمد دے لڑ نامی لگائیں تا پہ کرنی آلیاں سرکانا سانو اپنے نال گٹے نال گٹے بن کے سانو دھرو کے سدھا جنت اندر لے ویسے اللہ پاک فرما دا نہیں فَإِنَّهُ مُلَاقِيكُمْ جدو تیرو تے موت آنی پہلے تیری ملاقات کہیں دے نال ہونی وَلَعَلَّ كَرِيمٌ فَرْمَادَ سُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ جَدُ تیری ملاقات سزاد نالونی جڑا عالم الغیبی والشہادات حاضر نظران والا بھی کون اللہ کریم فرماتا ہے او میرا محبوب محمد الرسول اللہ ہمیں تیرا کوئی لگتا ہے تیرے نیڑے رہن والا ہے تے محمد پاک نہ تھکروں اپنے ہتھاں تے لے کے چہرے تے مل کے چہرے نو منور کرن والا ہے تے محمد الرسول اللہ نو ساحر یا کاہن یا شاعر یا دیوانا آکھن والا ہے تے محمد الرسول اللہ پیچھے اپنی جاناں وارن والا ہے تے محمد پاک پیچھے اپنے بچیاں نو زبا کرواون والا ہے تیرا اپنا یا کوئی بیگانہ ہے تیرا سجن ہے یا دشمن ہے تیری آل اولاد دا ہے تیری نسل دا ہے تیری خیل دا ہے تیرے کنبے دا ہے تیرے قبیلے دا ہے تیری برادری دا ہے تیرا غریبی ہے یا بیدی ہے اے میرا محمد پاک میں اللہ دا دل قانون دے فیصلہ یا جڑا ایتھے دنیا دتے آیا ہے او ساری آئی ہوئی موت کولوں بچ کے نہیں رہ سکدا لہذا انہاں نوں سمجھا دے اے نہ سمجھیا کہ میں محمد تے موت آئی ہے نہیں نہیں بھاوے جڑا وی اے میرا سجن اے یا دشمن اے موت کولوں بچ کے رہ سکدا کوئی نہیں ہے ادا جا میرا محمد رسول اللہ ولو تو بھامے ماروں بھی کھلوتی ہوئے بھامے سکا باب محمد باب تو اکھائیں جو آسود نیر رہینا پہ ہوئے میرا محمد رسول اللہ ول ستارہ یا دھارہ مہینے ادھا تیرا پتر براہیم تیری چھوڑی دے اندر بھی کیوں نہ پہ ہوئے ول میرا بابا مریض آجا آجلہم لا یستاخرون ساغا جدو دی زندگی دے مکر تو محمد رو سکتا ہے مگر آئے ہوئے موت علی فیصل محمد بھی تعال سکتا کوئی نہیں ہے کیونکہ موت علی فیصلہ اٹھائی ہے اے نہ کسے دے منتر نال رکھ دا ہے اے نہ کسے دے سمیر تے جنتر نال آندا ہے اے آندا بھی اللہ دی مردی نال ہے تے ویتا بھی اللہ اللہ تاں اللہ پاک نے اپنے محبوب محمد مصطفیٰ رسول پاک کا نام آ رہا پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم الترغیب والترہیب حدیث کی کتاب ہے الذمۃ علی من رواہ اس نے رسول محترم کا ارشاد منقول ہے کہ جو موحد مسلمان آدمی رسول پاک کا نام نامی اس میں گرامی سن کے ایک باری پڑھ دے کہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک کو ضرور 80 سال کی عبادت جتنا ثواب عطا کرنا ہے اونچی آواز نال پڑھو کہ صلی اللہ اتنا اونچا تو پڑھو جو اندھیرے والے یار نہ پڑھے صلی اللہ
والا فیصلہ جدو آ جائے چاہے بڑا ہے چھوٹا ہے موت کو کوئی بچ کے ہے اللہ کے پاس پیغمبر انہیں گزرے رہنے ایک صحابی رسول اپنے بوڑیاں دے اندر سر رکھ کے زارو پتا روندا بیٹھا ہے اللہ دے پیغمبر کو گزرے تو اللہ دے محبوب نے اس اپنے غلام نو سلام کیتا ہے میرا ایمان ہے کہ زبان چ محمد دے الفاظ سلام والے نکل ونجن مینو اللہ دی ذات دی قسم اللہ پاک دے دنیا تے آخرت دے گھاٹے سارے پورے فرما دینا اللہ دا پاک پیغمبر اس صحابی نو روندا ویکھ کے سلام بھی فرمایا تے نال دے یار ما یوگی کا کی وجہ ہے اج تینوں کیڑی شے نے روایا ہے کیوں اتنا مغموم میں روندا کیوں بیٹھا ہے او کہے لگا یا رسول اللہ روندا اس گلوں بیٹھا کہ مینوں اللہ کریم نے ایکو پتر دتا ہے جدو دتا ہے تو میں آخے الحمدللہ اللہ تیری ذات دا بے شمار شکر اپنی مرضیاں نال مینوں پتر دی نعمت نال نوازے مگر اللہ کریم نے اجا رج کے پتر دا متھا وی نہیں چومن دتا اجا پتر نال لوڑ تے لاڑ وی نہیں کرن دتے اللہ کریم نے او پتر وی لے لیا اس دے پتر دے غم دے اندر نڈھالو گزارو قطاروں دا بیٹھا اللہ دے پاک پیغمبر فرمان دے چنگا یار اے تڑسا جڑے ویلے پتر مویا یا اس لے سب تو پہلے تیرے موئی جو کہڑا جملہ نکلے آئے صحابی رسول کہن لگا یا رسول اللہ سب تو پہلے میری زبان جو ہی ہو نکلیا الحمدللہ اللہ پاکا دیتا بھی سونے طریقے نالا یا دلیا بھی سونے طریقے نالے اللہ سائیاں دیتا بھی اپنیا مردیاں نالے دلیا بھی اپنیا مردیاں نالے اس موقع دوتا بھی میری زبان جو اللہ دی تاریخ دے کلمے پہ نکل دے آن اللہ دا پاک پیغمبر فرماتا ہے چنگا وال مینو اللہ دی ذات دی قسم یا جدو دن قیامت دے تو ایسے تو وہ پتر تیرا جنت دے صدر دروازے تے تے پیو دا انتظار کھلا کریندا ہون اللہ دا پاک پیغمبر فرماندا ہے ایک تا اے انعام اللہ نے تینوں دیونا ہے دوسرا مینوں اللہ کریم نے دسایا ہے کہ جدو اس بندے نے پتر موئے دے موقع دے اُتے تانیاں کہ الحمدللہ اس وقت اللہ کریم نے جنت دے اندر ایک محل تیار کروایا ہے اس محل دے اُتے نال لکھیا بیت الحمد اے اس بندے دا گھر ہے جڑا ہر ویلے آن لکھے اللہ دیاں تعریفاں کرے اللہ دے پاک پیغمبر نے صاف زہر کر دیتا ہے موت بھاویں دے سر تے جاوے ماں پیو تروندے رہ ویندے مگر اللہ دا فیصلہ کدی ٹل نہیں سکدا حتا کہ اللہ کریم نے فرمایا فلا اولا
اسود مرحلہ وار انسان دے وجود جو روح کڑے نے آئے سو